ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں سوری صاحب دے کرسی تے آن تک تے کہو در سنا دے ماں عبدالوہاب صدیقی صاحب نے بھی سنانی ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے صلی اللہ علیہ وسلم ساڈا پیر محمد ہے گل مکدی مکا دیواں ایمان ودھاون لئی عرشاں تو مولا نے اے دتیاں آوازاں نے عرشاں تو مولا نے اے دتیاں آوازاں نے میرے سونے دی گل من لو تواڈی بگڑی بنا دے کہہ دو سبحان اللہ میرے سونے دی گل من لو تواڈی بگڑی بنا دیواں ساڈا پیر محمد ہے گل مکدی مکا دیواں بدعتاں ول نہ جاویں میرے پیر نو کنڈ کر کے بدعتاں ول نہ جاویں میرے پیر نو کنڈ کر کے ایویں دوزخ سڑ مر سے او تینوں نیک صلاح دیواں ایویں دوزخ سڑ مر سے تینوں نیک صلاح دیں